والنجم إذا غوى اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون اور نہ کہو انہوں جو قتل کر دیتے گئے اللہ دی راہ دے اندر مردے بلکہ او زندہ نے اور تسی انہاں دی زندگی دا شعور نہیں رکھ دے ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام واسطے لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو آج دے خطبہ جمعہ دا عنوان سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دی سیرت عظمت اور شہادت ہے میں تساں احباب دی خدمت دے اندر اللہ دے قرآن اور آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سچے فرمان بچو اور سیدنا عمر فاروق رضی اللہ عنہ دی سیرت مبارکہ دے چند پہلو تواڈے گوش گزار کرنا چاہنا دو مقاصد نے ایک مقصد یہ ہے کہ اپنی قوم نو اور آن والی نسل نو اے یاد رکھوانا کہ ساڈے اسلام دے اصل ہیرو او نے جنہاں نے اسلام دی سربلندی واسطے اپنی جاناں قربان کی دیاں اور تن من دن نچھاور کر کے اللہ دے دین نو غالب کیتا پوری دنیا دے اندر آن والی نسل اپنی تاریخ نو فراموش نہ کرے اور دوسرا مقصد یہ ہے کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی عظمت اور شان نو بیان کرنا اور او دے نال نال امت دے لوگاں نو اے دسنا کہ ساڈے اسلاف نے اپنیاں زندگیاں کیویں بسر کیتیاں نے اور اساں کیویں بسر کرنیاں نے اللہ کو دعا ہے کہ اللہ سانو اونا دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے اور اللہ سانو اونا دی طرح اپنے دین دی صحیح معنی اچ خدمت کرن دی توفیق عطا فرمائے سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ
مکے دے اندر ابتدائی دور وچ میرے پیغمبر علیہ السلام تے ایمان لے آئے، اسلام قبول کیتا۔ اسلام قبول کرن دے حوالے نال متعدد روایات نے، مجموعی اعتبار نال یہ بات کہی جا سکتی ہے کہ مختلف مقامات تے سیدنا عمر رضی اللہ عنہ نے اللہ دا قرآن میرے پیغمبر علیہ السلام دی زبان تو بھی سنیا، اور کئی ایسے معاملات دا مشاہدہ کیتا کہ جدے نتیجے دے اندر حضرت عمر رضی اللہ تعالی عنہ اے منن تے مجبور ہو گئے کہ محمد اللہ دے سچے پیغمبر نے، اسلام سچا دین ہے، اسلام قبول کر لیا، میرے پیغمبر علیہ السلام تے ایمان لے آندا۔ حضرات جتھوں تک حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی عظمت دی بات ہے، شان تے مقام تے مرتبے دی بات ہے، میں ادو پہلے شاید کو مہینہ ڈیڑھ دو پہلے بھی حضرت عمر رضی اللہ عنہ دی عظمت تے شان بیان کر چکے ہیں۔ بہرحال میں بڑے اختصار نال چند باتاں تواڈے گوش گزار کراں۔ جتھوں تک عظمت تے شان دی بات ہے، میرے عمر رضی اللہ تعالی عنہ او ہستی نے کہ جنہاں نو آمنہ دے لال علیہ السلام نے رب کو دعا کر کے اللہ کو منگیا اور رب کو دعا کر کے انہاں نو مسلمان کروایا ہے۔ جامع ترمذی دی روایت ہے، حضرت عمر رضی اللہ تعالی عنہ حال مسلمان نہیں ہوئے اور اسلام دا بڑا مشکل دا دور گزر رہا ہے، لوگ پریشان نے، کفار مسلمانہ دے اتے ظلم و ستم ڈھا رہے نے، اور انہاں نو کسے طور تے بھی اسلام دا پھیلنا پسند نہیں۔ انہاں حالات دے اندر میرے پیغمبر علیہ السلام نے ایک دعا فرمائی ہے۔ دعا کی کیتی ہے؟ دعا دے الفاظ ذرا سننا۔ نبی پاک دعا کر دینے، اللہم اعز الاسلام باحب الرجلین الیکا بعمر بن الخطاب او بعمر بن الحشام۔ مکے دے اندر میرے پیغمبر علیہ السلام نے نظر ماری ہے تے دو بندے میرے نبی نو نظر آئے نے، ایک عمر بن خطاب نے اور ایک عمر بن حشام ہے۔ عمر بن خطاب نو تے سارے جان دے ہو، عمر بن حشام اے ابو جہل دا نام ہے۔ اے ابو جہل بھی مکے دے اندر بڑا چودھری اور لوگاں دے اندر بڑی ہوتی ایک حیثیت ہے، اور حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی بھی مکے دے اندر لوگاں دے اندر بڑی حیثیت ہے، بڑا ایک مقام اور بڑا مرتبہ ہے۔ تے میرے پیغمبر علیہ السلام رب کو دعا کرتے ہیں، اللہم اعز الاسلام باحب الرجلین۔ اللہ اے دو بندے نے میری نظرہ دے اندر، ایک عمر بن خطاب ہے، ایک عمر بن حشام ابو جہل ہے۔ اللہ اے دو بندے میری نگاہاں دے اندر نے، انہاں دعاں دے وچوں کسے ایک دی وجہ تو اسلام نو غلبہ نصیب ہو سکتا ہے، اللہ اسلام نو عزت مل سکتی ہے۔ ربا میں تیرے کو دعا کرنا انہاں دعاں دے وچوں بھی احب الرجلین، اللہ انہاں چوں جیڑا تینوں محبوب ہے، اللہ جیڑا تینوں پیارا ہے، اللہ اونوں اسلام دی سمجھ عطا کر کے اسلام نو غلبہ عطا فرما۔ اللہ انہاں چوں جیڑا تینوں محبوب تے پیار ہے او دے ذریعے اللہ اسلام نو عزت عطا فرما، اسلام نو غلبہ عطا فرما۔ اے دعا میرے پیغمبر علیہ السلام نے فرمائی ہے، اور میں قربان جاواں میرے رب نے اپنے نبی دی دعا دے مطابق دنیا نو فیصلہ سنا دیتا ہے
کہ رب نو محبوب کون ہے، اللہ نو پیارا کون ہے۔ چند دن گزرے نے، حضرت عمر رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام دے سامنے آندے نے، کلمہ شہادت پڑھ دے نے، اسلام قبول کر لیندے نے، اور عمر بن ہشام جنہوں ابو جہل آکھیا جاندا ہے، سارے لوگ جاندے نے کہ میرے پیغمبر علیہ السلام دے مقابلے دے اندر لڑائی کردا بدر دے میدان وچ ماریا جاندا ہے، اور او دی گردن تن تو جدا کر دیتی جاندی ہے، بدر دے کنویں دے اندر انہوں سٹ دیتا جاندا ہے۔ اے دشمن خدا اور دشمن رسول ساری زندگی میرے پیغمبر دی دشمنی دے اندر گزار دیاں دنیا تو چلا گیا، جہنم واصل ہو گیا، لیکن جیڑا اللہ نو محبوب سی، جیڑا اللہ نو پیارا سی، عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ، انہاں نو میرے رب نے اسلام دی دولت نال نواز دیتا ہے، اسلام دی دولت نال مالا مال فرما دیتا ہے۔ حضرت عمر اسلام قبول کر لیا ہے۔ اور میں تو فضیلت دی بات دسنا چاہنا، شان دی بات دسنا چاہنا، مقام دے مرتبے دی بات دسنا چاہنا۔ عمر ابن خطاب اونے جنہاں نو میرے پیغمبر نے دعا کر کے اللہ کو منگیا ہے، عمر ابن خطاب اونے جنہاں نو اللہ نے اپنا محبوب قرار دیتا ہے، جنہاں نال میرے رب نے اپنی محبت دا اظہار فرمایا ہے، اور جنہوں میرا رب اپنا محبوب قرار دے وے، دنیا جو مرضی آکھے او دی شان وچ کمی آ سکدی، دنیا جو مرضی پئی کہے او دے ایمان وچ کمی نہیں آ سکدی، او دی شان وچ کمی نہیں آ سکدی، او دی عظمت وچ کمی نہیں آ سکدی۔ اج لوگاں دیاں زباناں کھلیاں نے، لوگ ٹوے ٹوے دے لوگ نے، اور حضرت عمر دے اوپر کیچڑ اچھال رہے نے، حضرت عمر تے تنقید کر رہے نے، حضرت عمر نو برا بلا کہہ رہے نے، لیکن یاد رکھو میرے نبی دی اس دعا نے ثابت کر دیتا ہے کہ عمر او نے جڑے اللہ نو محبوب نے، عمر او نے جڑے رب نو محبوب نے، عمر او نے جڑے اللہ نو پیارے نے، اور عمر او نے جنہاں نو میرے نبی نے اللہ کو دعا کر کے لیا ہے۔ کون عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ؟ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ، صحابی رسول نے، صحیح بخاری دی روایت ہے، اے بیان کر دینے کہ جدوں دا اسلام عمر نے قبول کیتا ہے، اللہ اسلام نو عزت ہی دیندہ جا رہے ہیں۔ جدوں دا حضرت عمر نے اسلام قبول کیتا ہے، اسلام دن بدن چڑھتا ہی جا رہے ہیں۔ جدوں دا حضرت عمر نے اسلام قبول کیتا ہے، اللہ اسلام نو چار چاند لگاندہ جا رہے ہیں، غلبہ عطا کردہ جا رہے ہیں۔ اور کون عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ؟ عظمت دے شان دی گل سناواں، حضرت عمر او نے جنہاں دے متعلق میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے، اور یہ روایت میں گزشتہ پہلے خطبے جدوں میں حضرت عمر دی عظمت بیان کی تھی سنا چکے ہیں بڑی تفصیل دے نال۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا سی، آپ فرماندے نے ان اللہ جعل الحق علی لسان عمر و قلبہ، آپ فرماندے نے اللہ نے حق نو حضرت عمر دی زبان تے حضرت عمر دے دل تے جاری فرما دیتا ہے۔ ایک کون کہہ رہے ہیں؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور روایت سندن صحیح ہے، قابل قبول روایت ہے، اے نہیں کوئی ضعیف روایت ہے، کوئی موضوع روایت ہے، درست روایت سنا رہے ہیں۔ اللہ دے پیغمبر فرماتے ہیں ان اللہ جعل الحق علی لسان عمر و قلبہ، اللہ نے حق نو حضرت عمر دی زبان تے دل تے جاری فرما دیتا ہے۔ کی مطلب ہے؟ اے دی مثال چند ایک توانو مثالہ میں دیاں گا، تفصیل وچ نہیں جانا چاہتا۔ اللہ نے حضرت عمر دی زبان تے حضرت عمر دے دل تے حق جاری کر دیتا ہے۔ معنی اے ہے میرے عمر اپنے نبی نو مشورہ دیندے نے، عرش والا رب اس مشورے نو قرآن بنا کے نازل فرما دے، یعنی اللہ حضرت عمر دی اس بات نو اپنے قرآن دی صورت وچ اصول بنا کے قانون بنا کے اپنے پیغمبر تے نازل فرما دیندے نے۔
معلوم ہویا حضرت عمر جڑا مشورہ دیندے نے اے مشورہ انہاں دے دل تے اللہ دی طرفوں ہوندا ہے، انہاں دی زبان تے رب دی طرفوں اے القاء تے الہام ہوندا ہے۔ اور اے بھی بات یاد رکھنا، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہر امت دی اندر ایسے لوگ ہوئے نے جنہ دے اوپر اللہ القاء کریا کرتا ہے، الہام کریا کرتا ہے۔ فرمایا میری امت دے وچوں او بندہ جدے تے اللہ القاء الہام کرتا ہے اگر ہے تے عمر ابن خطاب ہے رضی اللہ ہو تعالی عنہ۔ اور میرے پیغمبر نے اتھوں تک عظمت بیان کی تھی ہے، اتھوں تک شان بیان کی تھی ہے۔ فرمایا لو کان بعدی نبی لکان عمر، میرے بعد نبی آنا ہی کوئی نہیں، میں آخری نبی بن کے آیا، میں خاتم النبیین بن کے آیا، میں خاتم الرسل بن کے آیا، میں نبوت دے دروازے نو بند کر کے آیا، میرے تو بعد کوئی نبی تے کوئی رسول قیامت تک نہیں آنا، میں آخری پیغمبر ہاں، میں جیڑی کتاب لے کے آیا اے آخری کتاب ہے، میری امت آخری امت ہے، میرا زمانہ آخری زمانہ ہے، اے تو بعد کوئی زمانہ نہیں آئے گا، اے تو بعد کوئی امت نہیں آئے گی، اے تو بعد کوئی کتاب نہیں آئے گی، میرے تو بعد کوئی نبی تے رسول نہیں آئے گا۔ فرمایا اگر میرے تو بعد کسے نے نبی بننا ہوندا لکانا عمرو، او عمر ہی بندہ، عمر تو علاوہ کوئی نبی نہ بندہ۔ اے میرے پیغمبر علیہ السلام فرما رہے ہیں کہ میرے تو بعد نبی آنا ہی کوئی نہیں، جے آنا ہوندا تے عمر نبی بن کے ہوندا۔ اے عظمت ہے، شان ہے، مقام ہے، مرتبہ ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا۔ اور بیان کون کر رہے ہیں؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرات کوئی عام کسے خطیب دی بات نہیں، ادیب دی بات نہیں، کسے جناب سیرت نگار دی بات نہیں، تاریخ نگار دی بات نہیں، اے حدیث ہے محمد الرسول اللہ دی، فرمان ہے آمینہ دے لال علیہ السلام دا۔ اگر میرے تو بعد کوئی نبی ہونا ہوندا اور عمر ابن خطاب ہوندا، اے عظمت دی بات ہے، شان دی بات ہے۔ اور میں جڑی گل سنانا چاہ رہا ہوں، اللہ نے حضرت عمر دے زبان تے دل تے حق نو جاری کر دیتا ہے۔ اور اے دی میں صرف چند دو تین مثالاں تواڈے گوش گزار کرنا، وقت دی قلت ہے۔ ایک مقام ہے حضرت عمر خود فرماندے نے، صحیح بخاری دی روایت ہے کہ فلاں فلاں کم دی اندر میرے رب نے میری تائید کی تھی ہے، میں جو آکھیا ہے رب نے انہوں قانون بنا دیتا ہے۔ جی ذرا وضاحت فرما دیو نا۔ فرماندے نے مقام ابراہیم ہے، اسی میرے پیغمبر علیہ السلام دے نال بیت اللہ دا طواف پہ کرنے ہاں تے کردیاں میں آکھیا سونے ہاں آ جڑا مقام ابراہیم ہے، مقام ابراہیم ایک پتھر دا نام ہے، او پتھر کہ جدے اتے کھڑے ہو کے سیدنا ابراہیم علیہ السلام نے بیت اللہ دی تعمیر کی تھی ہے۔ مقام ابراہیم وہ پتھر ہے جدو بیت اللہ تعمیر کر رہے ہیں نا ابراہیم علیہ السلام، جدو ہاتھ تو کندھاں اونچیاں ہو گئیاں، گو دی ضرورت ہے، تے حضرت اسماعیل علیہ السلام ایک پتھر لے کے آئے، اللہ نے اس پتھر دے اندر اے صلاحیت پیدا فرما دیتی ہے، اور پتھر جتھوں تک حضرت ابراہیم نو ضرورت ہے اے پتھر اوپر اٹھ جاندا ہے، گو دا کم دے رہے ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دے پیر اس پتھر دے اندر دنس جاندے نے، او دے اندر پیراں دے نشان بن جاندے نے۔ حضرت ابراہیم اس پتھر دے کھڑے ہو کے بیت اللہ دے پتھر لگا رہے ہیں، بیت اللہ دی تعمیر کر رہے ہیں۔ اے جڑا مقام ابراہیم اس پتھر نو آندے نے، اس پتھر نو اللہ دے حکم نال محفوظ کر لیا گیا ہے، رب چاہندا سی یہ محفوظ ہو جائے، اینو محفوظ کر لیا گیا۔ اج بھی وہ پتھر بیت اللہ دے سامنے موجود ہے، اور او دے ارد گرد ایک جناب بہترین قسم دا اونا بنا کے او دے اوپر لگا دیتا ہے، پتھر او دے اندر محفوظ ہے۔ تے میرے پیغمبر بیت اللہ دا طواف پہ کر رہے ہیں،
حضرت عمر فرماندے نے سونیا لو اتخذنا مقام ابراہیم مصلا، اللہ دے نبی کیڈی چنگی گل ہوئے اسی بیت اللہ دا طواف کرن تو بعد مقام ابراہیم تے نماز پڑھی ہے، مقام ابراہیم دے قریب کھڑے ہو کے اسی نفل پڑھی ہے۔ جدوں حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے اپنی خواہش دا اظہار کیتا ہے، اپنے ارادے دا اظہار کیتا ہے، اپنے اس مشورے نو نبی علیہ السلام دے سامنے رکھے ہے تے تھوڑی دیر گزری ہے آسمان تو جبرائیل قرآن لے کے آ جاندے ہیں۔ اللہ فرماندے نے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو بیت اللہ دے دوالے 7 چکر لگا لو تے مقام ابراہیم دے کول کھلو کے 2 رکعت نماز ادا کر لیا جے۔ اے رائے حضرت عمر نے دیتی ہے، مشورہ حضرت عمر نے دیتا ہے، میرے رب نے قانون بنا دیتا ہے، میرے رب نے اصول بنا دیتا ہے، میرے رب نے قرآن میں جو حکم نازل فرما دیتا ہے۔ آج کوئی بیت اللہ دا طواف کرن جائے جب تک مقام ابراہیم تھے 2 نفل نہ پڑے 7 چکر لگام تو بعد او دا طواف مکمل نہیں ہوندا۔ عمرہ کرن جائے جب تک 2 رکعت مقام ابراہیم تے نہ پڑے او دا عمرہ مکمل نہیں ہوندا۔ حج کرن جائے جب تک مقام ابراہیم تے 2 نفل نہ پڑے او دا حج مکمل نہیں ہوندا۔ اے ہے عمر ابن خطاب، رب نے حق کو دی زبان اور دل تے جاری کر دیتا ہے، مشورہ عمر دیندا ہے، رب قانون بنا دیندا ہے۔ کون عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ؟ بدر دی لڑائی ہوئی ہے، اللہ نے مسلمانوں نے فتح عطا فرمائی ہے، 70 کافر مارے گئے نے، جہنم واصل ہوئے نے، 70 قیدی ہو گئے نے تے میرے پیغمبر نے قیدیاں نو نال لے آندا مدینے دے اندر تے آپ اپنی کمیٹی بٹھا لیندے نے، حضرت ابو بکر، حضرت عمر، حضرت عثمان، دیگر صحابہ، علی المرتضی سارے موجود نے۔ نبی پاک فرماندے نے نہ قیدیاں دے متعلق کی مشورہ کی کرنا چاہیے قیدیاں دے نال۔ حضرت ابو بکر فرماندے نے میرا مشورہ اے وے انہاں نو فدیہ لے کے چھڑ دیتا جائے، سانو اصلے دی ضرورت ہے، سانو مال دی ضرورت ہے، انہاں نو آزادی چاہیے، انہاں کولو اسلحہ لے آ جائے، مال لے آ جائے، انہاں نو فدیہ لے کے چھڑ دیتا جائے۔ حضرت عثمان دا بھی یہی مشورہ ہے، دیگر صحابہ دا بھی یہی مشورہ ہے، عمر تہاڈا کی مشورہ ہے؟ فرماندے نے سونیا میرا مشورہ اے وے کہ انہاں نو قتل کر دیتا جائے تاکہ آج تو بعد کوئی اسلام وال میری نگاہ نہ اٹھا سکے، انہاں دیاں گردناں تن تو جدا کر دیتیاں جان تے میرے پیغمبر رؤوف بن کے آئے، رحیم بن کے آئے، حلیم بن کے آئے اور بڑے نرم مزاج بن کے آئے نے۔ آپ نے حضرت ابو بکر دی صلاح نو قبول کیتا ہے، فرمایا عمر ایڈا مشکل کام، ایڈا نا سخت کام نہیں کرنا، فدیے والی گل ٹھیک ہے، مشورہ ہو گیا، فیصلہ ہو گیا، اعلان کر دیتا گیا کہ مکے دے جڑے قیدی نے فدیہ دے کے اپنی آپ نو قید تو آزاد کروا سکتے نے، فدیے آ رہے نے، قیدی آزاد ہو رہے نے۔ اینی دیر نو آسمان تو جبرائیل آ جاندے نے، رب دا قرآن آ جاندے ما کان لنبی ان یکون لہو اسرا حتی یسخن فی الارض تریدون ارض الدنیا واللہ یرید الآخرہ واللہ عزیز حکیم لولا کتاب من اللہ سبقا لمسکم فیما افضتم عذاب عظیم۔ اللہ فرماندے نے سونیا کسے نبی واسطے جائز نہیں کہ او قیدیاں نو رہا کرے جب تک کہ خوب اللہ دی راہ دے اندر خون نہ بہا لوے۔ فرمایا تسی دنیا دا مال چاہندے ہو، اللہ دیاں نگاہاں تہاڈی آخرت ول لگیاں نے تے اے تہاڈے مقدر وچ معاملہ انج ہی لکھیا سی،
اگر انج نہ لکھیا ہوندا تواڈے اس فیصلے تے اللہ دی طرفوں پکڑ آ جاندی۔ میرے پیغمبر رو رہے نے، اکھاں وچوں آنسو جاری میں۔ پوچھن والیاں پوچھیا محبوب جی کی گل ہوئی ہے؟ فرمایا اج جیڑا فیصلہ عمر دا سی، جیڑی رائے عمر دی سی، وہی رائے عرش والے رب دی سی، جیڑا مشورہ عمر دا سی وہی اللہ ذوالجلال والاکرام دا سی۔ اگر اج رب دا عذاب آ جاندا تے اس عذاب تو عمر تو علاوہ اور کوئی نہ بچدا، کیونکہ جو عمر نے آکھیا میرے رب نے وہی قرآن بنا کے نازل فرما دیتا ہے۔ جعل الحق علی لسان عمر و قلبہ۔ آج لوگ حضرت عمر دے متعلق کئی قسم دیاں بکواسات کرتے ہیں۔ گھر چلا دیتا حضرت فاطمہ دا، حق مار لیا حضرت علی دا، یہ ظلم کیتا وہ ظلم کیتا۔ اور لوگوں یاد رکھو میں ہر سال بات کیا کرنا، ایک دشمن دی ایک سوچی سمجھی سازش ہے۔ اس سازش دے تحت صحابہ دا مقام تے مرتبہ لوگاں دے دلاں وچوں ختم کرنے واسطے اس طرح دیاں جھوٹیاں بکواسات لوکاں نو سنائیاں جاندیاں نے، جھوٹیاں باتاں لوکاں نو سنائیاں جاندیاں نے۔ حقائق دے میدان وچ آؤ، دلائل دے میدان میں آؤ، تحقیق دے میدان میں آؤ۔ نہ حضرت عمر اہل بیت دے دشمن سن، نہ اہل بیت حضرت عمر دے دشمن سن، نہ حضرت عمر نے کسی دا حق مارے ہے، نہ خلافت کھوئی ہے، نہ ظلم کیتا ہے، نہ سیاتی کیتی ہے، نہ حضرت عمر رضی اللہ عنہ نے حضرت فاطمہ دے گھر نو اگ لگائی ہے۔ سب جھوٹ ہے، سب بکواس ہے، من گھڑت باتاں نے، تاریخی غلط قسم دیاں روایات نے جیڑیاں پیش کر کے صحابہ تے تنقید کی جاندی ہے۔ اور جیڑا اللہ نو محبوب ہوئے اور جیدی زبان دے اللہ حق جاری کر دے وے، جیدے مشورے تھے رب اپنا قرآن نازل کرے، مینوں دسو او بندہ اہل بیت دا دشمن ہو سکتا ہے؟ آندے نے بعد میں ظاہر ہویا، اے بعد میں ظاہر ہویا۔ میں پوچھنا اللہ پھر اللہ نو تے پھر آن والے حالات دا کوئی نہ پتا ہویا؟ اللہ نو تے پھر آن والے حالات دا پتا کوئی نہیں سی کہ بعد عمر نے اہل بیت دا دشمن بن جانا ہے؟ کیوں حق جاری کیتا انہاں دی زبان تے دل تے؟ کیوں انہاں دے نبی دی زبان تو اتنی عظمت بیان کروائی؟ اللہ اللہ، رب علیم بذات الصدور ہے، پتہ جس گل اللہ عالم ما کان و ما یکون ہے۔ رب ہر شے جاندا ہے، اللہ کو کوئی بات مخفی قرآن چ ان اللہ لا یخفی علیہ شیء فی الارض ولا فی السماء، زمین و آسمان دی کوئی شے بھی اللہ تے مخفی تے پوشیدہ نہیں۔ تے اس گل دا اللہ نو نہیں سی پتا کہ عمر نے بعد چینج دا ہو جانا ہے؟ یہ دا مطلب ہے جیڑے آندے نے بعد چینج ہو گیا ہے، پہلا شان ایسی بعد چینج ہو گیا ہے، معاذ اللہ او اللہ دے اوتے بھی تنقید کر رہے ہیں کہ اللہ نو پتہ ہی کوئی نہیں سی۔ اللہ یعوذ باللہ، استغفر اللہ، نعوذ باللہ۔ کون حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ مشورہ میرے نبی نو دیندے نے، رب قرآن نازل فرما دیندے نے۔ اب ایک نا ایک دن میرے پیغمبر علیہ السلام کو لائے تے آ کے آندے نے محبوب جی تواڈے گھر دے اندر نیک آندے نے بد آندے نے، گھر دے اندر آن تو مراد ہے کہ تواڈے نال ملاقات کرنے واسطے مسلمان بھی آندے نے، منافق بھی آندے نے تے کافر بھی آندے نے، اور جناب یہودی عیسائیاں دے نمائندے بھی آندے نے، باہروں کافراں دے وفد بھی آندے نے۔ تے سونیا کسے وقت تسی گھر نہیں ہوندے، او گھر دے اندر آندے نے، دروازے تے دستک دیندے نے، تواڈے متعلق پوچھدے نے، تے اللہ دے نبی جی تواڈیاں بیویاں اگوں انہاں نو جواب دیندیاں نے۔ تے عمر نو اے پسند نہیں کہ کسے مندے دی نظر تواڈی بیوی تے پوے۔ سونیا تواڈیاں بیویاں بڑے مقام تے مرتبے والیاں نے، ساڈے واسطے بڑیاں عظیم عورتاں نے، میں نہیں چاہتا کہ تواڈی بیوی تے کسے غلط آدمی دی نظر پوے۔
محبوب جی اپنی بیویاں نو آکھو کہ جدو دروازے تے آن تے پردہ لٹکا کے آن پردے دے پیچھے کھڑیاں ہو کے تے اس بندے نال گل بات کرن تاکہ او نہ دے اس کسے مندے دی نگاہ میرے نبی دیاں بیویاں تے نہ پہ جائے. اے مشورہ دیتا کن نے؟ حضرت عمر نے. کنوں دیتا؟ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. نبی علیہ السلام خاموش نے. خاموش کیوں نے؟ میرے نبی رب دی وحی تو بغیر کسے شے نو قرآن بنا سکدے؟ اللہ دی وحی تو بغیر کسے شے نو دین بنا سکدے؟ نہیں بنا سکدے. میرا نبی اللہ دے حکم دا پابند ہے. میرے نبی خاموش نے. جبرائیل بول پیا. رب نے آسمان تو قرآن نازل کر دیتا. سورہ احزاب ایک قرآن دا مقام میں تواڈے سامنے پیش کرنا چاہنا جیڑا اس مقام تے نازل ہویا. سورہ احزاب تے اللہ فرماندے نے میرے پیغمبر نو اللہ دی طرفوں آرڈر آ جاندا ہے. فرمایا یا بلکہ مومناں نو رب نے خطاب کیتا ہے یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم الى طعام غیر ناظرین انہ ولکن اذا دعیتم فادخلوا فاذا طعمتم فانتشروا ولا مستأنسین لحدیث ان ذالکم کان یؤذی النبی فیستحیی منکم واللہ لا یستحیی من الحق وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَابٍ ذَلِكُمْ أَطْهَرُ لِقُلُوبِكُمْ وَقُلُوبِهِنَّ وَمَا كَانَ لَكُمْ أَن تُؤْذُوا رَسُولَ اللَّهِ وَلَا أَن تَنكِحُوا أَزْوَاجَهُ مِن بَعْدِهِ أَبَدًا إِنَّ ذَلِكُمْ كَانَ عند اللہ عظیما. اللہ فرماندے نے اے ساری آیت دا ترجمہ میں نہیں سنا سکدا. میں وچوں اس موضوع دے متعلقہ میں تانوں آیت دا ٹکڑا سمجھاواں. رب دا قرآن آ گیا ہے. اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی بیویاں نو حکم دے دیو وَإِذَا مومناں نو بھی حکم دے دیو وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَابٍ. آئندہ تو اگر کوئی بھی تواڈے گھر دے دروازے تھے تواڈیاں بیویاں کولوں کوئی سوال کرن واسطے آئے اونوں آکھو اپنی بیوی نو بھی کہہ دیو فَاسْأَلُوهُنَّ مِنْ ورائی حجاب. انہاں دوہاں دے درمیان پردہ ہونا چاہیے, حجاب ہونا چاہیے. آج تو بعد کوئی تواڈی بیوی کسے دے سامنے بغیر حجاب تو نہ جائے. کوئی مومن بغیر حجاب تو تواڈی کسے بیوی کو کوئی سوال نہ کرے. اے مشورہ عمر نے دیتا ہے, رب نے آسمان تو قرآن بنا دیتا ہے. حضرت سلمہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دی بیوی نے, اور یہ روایت صحیح مسلم دی ہے. جدو اس طرح دے واقعات ہوئے نا تے ایک دن فرماندیاں نے عجبا لک یا ابن الخطاب قد دخلت فی کل شیء حتی تبتغی ان تدخل بین رسول اللہ و بین ازواجہ. فرماندیاں نے عمر تیرے تے بڑا ہی تعجب ہے, تو ہر شے جی ہر کام میں جی داخل ہو گیا, حتیٰ کہ تو نبی تے نبی دیاں بیویاں چ بھی داخل ہون دی کوشش بھی کرنا ہے. مطلب ہے تو نبی نو مشورہ دے جانا ہے. رب آسمان تو قرآن نازل فرما دے. اختلاف ہو گیا کسے معاملے چ, کوئی معاملہ گھریلو, نبی پاک خامند نے تے بیویاں بھی نے آپ دیاں, تے میاں بیوی کسے نہ کسے گل تے کوئی نہ کوئی گل بات ہو جاندی ہے. کڈے بھی چنگے کیوں نہ ہونا, کوئی نہ کوئی بات ہو ہی جاندی ہے. تے میرے پیغمبر رسول ہے نے, نبی ہے نے, پر انسان بھی تے ہے نا, بشر بھی تے ہے نے. میرے پیغمبر دیاں
ساڈے کول ایک دو نہیں سمجھ جاندیاں، میرے پیغمبر دیاں بیک وقت 13 بیویاں نے، آپ جدو فوت ہوئے نے 9 بیویاں نے، کسے مسئلے تے معاملہ کوئی بن گیا، ساریاں بیویاں کٹھیاں ہو کے میرے پیغمبر علیہ السلام کو لا گئیاں، جی ساڈا مطالبہ ہے، اے ساڈا مطالبہ پورا فرماؤ۔ اللہ دے پیغمبر اس معاملے جو پریشان ہو گئے، حضرت عمر نو پتہ لگا، حضرت عمر ساریاں بیبیاں نو آندے نے خبردار نبی نو تنگ نہ کریا کرو، عسى ربہ ان طلقکن ان یبدلہ ازواجا خیرا منکن، کدھر او نہ ہوئے کہ اللہ تانوں طلاق دعا کے تے نبی نو ہور بیویاں دے چھڑے، ایویں میرے نبی نو تنگ نہ کریا کرو۔ ایک نے آکھیا سیدنا، سارے نہیں بولے، سیدنا عمر رضی، اور یاد رہے کہ حضرت عمر دی اپنی بیٹی میرے نبی دی بیوی ہے، حضرت حفصہ بن عمر بن خطاب میرے پیغمبر دی بیوی نے، یعنی حضرت عمر میرے نبی دے سارے بھی لگ دے نے، تے میرے پیغمبر علیہ السلام بیویاں نو آندے نے انج نہ کریا کرو، نبی پاک نو تنگ نہ کریا کرو، پریشان نہ کریا کرو، جو آندے نے منیا کرو، ایویں مطالبے نہ کریا کرو، ایسا نہ ہوئے کہ اللہ جے ناراض ہو گیا تو انو ساریاں نو طلاق دعا کے کدھر اللہ اپنے نبی نو اور بیویاں نہ دے دے وے۔ تے جدو اے مشورہ حضرت عمر نے دیتا نا، ایدر مشورہ بیویاں نو حضرت عمر دے رہے نے، اتنا جبرائیل آسمان تو قرآن لے کے نازل ہو جاندہ ہے، عسى اوہی لفظ نے، عسى ربہ ان طلقکن ان یبدلہ ازواجا خیرا منکن مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات سیبات وابکار۔ آسمان تو قرآن آجم دے، اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنی بیویاں نو کہہ دیو، اگر تواڈے اے مطالبے ختم نہ ہوئے، اگر تسی انہاں گلاں تو بعد نہ آئیاں، ہو سکدا ہے رب تانوں طلاق دے کے تواڈے نالوں بہتر بیویاں اپنے نبی نو عطا فرما چھڑے۔ جو مشورہ، جو الفاظ مردی زبان تو نکلے، اللہ نے وہ قرآن بنا کے نازل فرما دیتے۔ ان اللہ جعل الحق علی لسان عمر وقلبہ، اللہ نے عمر دی زبان دے دل تے حق جاری فرما دیتا ہے۔ آج اس دل تے بے ایمان شک کر دینے، آج اس دل تے جدے اندر اللہ نے حق جاری فرمایا ہے، او دیتے بدبخت بد نصیب کئی لوگ شک کر دینے، اور جیڑا ایسے دل تے شک کرے او دا اپنا دل پاک ہو سکدا گیا ہو انشاءاللہ۔ آج کئی مفتی فتوے دے رہے ہیں بند کمریاں چ بیٹھ کے، بند کمریاں چ بیٹھ کے، انہیں جوگے نہیں کہ میدان میں آ سکن۔ آئی تھے جیلم دے اندر ایک مرزا ہے محمد علی، انجینئر مرزا محمد علی جیل میں، وہ ایک چھوٹا جا ایک کمرے تے بند کمرے جو بہ کے میڈیا دا سہارا لے کے بکواسات کرتا ہے۔ ساڈے مسلک دے اکابر علماء کرام انہوں بارہا مرتبہ دعوت دے چکے نے، ایڈا تو حق وال ہیں، آنا کسے مقام تے ساڈے نال بہ کے گل بات کر، سانو سمجھا یا آپ سمجھ، جیڑا حق واضح ہوئے اس کمرے چو باہر نکل کے گل کسی نال کرن واسطے تیار نہیں تے کمرے چ بیٹھ کے بکواسات کردا ہے۔ او دیاں بکواساں چو ایک بکواس یہ بھی ہے، تو انہوں سوشل میڈیا تے مل جائے گی، آندے صحابہ نو کافر کہن والے نو اسی کافر نہیں کہہ سکتے۔ اگر آج کوئی اپنے علم دے مطابق صحابی نو کافر آندے اسی انہوں کافر نہیں کہہ سکتے، انہیں اپنے علم دی بنیاد تے آکھیا ہے۔ اے ہو جے علم نو چلے چ رکھ کے نہ پھونک دئیے جڑا صحابہ نو کافر آکھے۔ اور اج دا اے نوجوان طبقہ ایڈا پاگل تے بے وقوف ہو گیا، انہاں دی مت ایسی ماری گئی ہے
اے صحابہ دی عظمت نو پیچھا سٹ کے تے مردے نو چکی پھردے نے. مردا بڑی دلیل نال گل کردا ہے, دلیل نال گل کردا ہے. یاد رکھو میں آج تو کئی دفعہ پہلے بھی کہہ چکیا یہ فراڈیا ہے, اور انشاءاللہ ایک وقت آئے گا جدو اس بندے دی حقیقت کھلے گی اور تسی اس وقت میں زندہ ہویا پاوے مر گیا ہویا یاد کرو گے. میں آج کہہ کے جا رہا ہوں, تاریخ اس بات تے گواہ ہے کہ اے ہو جے لوگاں دے پیچھے یا انگریز ہویا کردے, یا قادیانی ہویا کردے, یا رازی ہویا کردے, او پیسہ سٹ دے. اے ہو جے لوگ اس پیسے دے نچیا کردے نے جی میں محمد علی مرزا نچ رہے ہیں اس وقت. اے اغیار دے پیسے نو کھا کے صحابہ تے تنقید کر رہے ہیں. کدھرے حضرت امیر معاویہ تے تنقید ہو رہی ہے, کدھرے جناب حضرت عمر تے تنقید ہو رہی ہے, کدھرے حضرت عثمان تے تنقید ہو رہی ہے. اوے کل 27 تاریخ آج کنی ہے؟ ہاں جی 29, کل 28. کل ساڑھے ایک مسلک دے بہترین علم دین مولانا عتیق الرحمن علوی حافظہ اللہ, انہوں نے باقاعدہ ایک دن پہلے سوشل میڈیا تے محمد علی مرزے نو آکھیا بھائی تو جو آنا ہے میں حسینی ہاں, میں کسے کو ڈردا نہیں, میں کل جیل میں رہا تے میں آواں گا تے میں نو تھوڑا جا ٹائم دیں, آپاں بہ کے نا کسے جگہ تے کو گل بات کر کے سمجھوتا کر لیں گے, کو تیری گل میں سنا گا, کو میری تو سنی, پتہ لگے تو کیڑا حق لئی پھرنا ہے. جس گلی وچ اس بدبخت دیو بیٹھ کے جتھے بہ کے اندر وڑ کے وہ یہو جیاں گلاں کردا ہے, اسے گلی دے اندر ایک مکان دے اندر مولانا کنے گھنٹے بیٹھے رہنے, فون کرتے رہنے, بندے بھیجے نے, او دے جڑے حامی نے انہاں نال رابطہ کیتا گیا ہے. نہ حامیاں چو کوئی آیا ہے نہ او بند کمرے چو باہر نکلے ہے, کسے دے سامنے بہ کے گل کرنے واسطے تیار نہیں, تے اندر بہ کے بکواس صحابہ دے کردا ہے. او ایمان نال دسو جدے کول حق ہوے او باہر نکلن تو ڈر دے. اب ایک اسی کھلوتے نہیں ممبر تے شریعام گلاں نہیں کر رہے, سانو نہیں ڈر, کیونکہ ساڈے کول اللہ دا قرآن پر حق ہے, محمد دا فرمان پر حق ہے. اسی جھوٹیاں تاریخاں دا سہارا لے کے صحابہ تے تنقید نو جائز نہیں سمجھتے. حرام ہے صحابہ تے تنقید کرنا, تو کر تنقید اپنے پیو تے کر تفتیش اپنی ماں دی کر, اور کر تنقید اپنے دادے تے کر, پردادے تے کر. تینوں کنے اجازت دیتی ہے تو انہاں تے تنقید کرے جنہاں نو رب کہندا ہے اولئک حزب اللہ, اے لوگ اللہ دا گروہ نے, اے اللہ دی جماعت نے. اور تواڈے تے بھی افسوس ہے, تسی صحابہ تے تنقید چپ کر کے سن چھڑ دے, مگر واندے او جی تحقیق ہے انہاں دی, کادی تحقیق ہے. کون عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ مشورہ عمر دیندہ ہے, رب قرآن بنا دیندہ ہے. اللہ واللہ. اور جتھا تک گل ایمان دی ہے, کئی بدبختہ حضرت عمر دے ایمان دے بھی شک کر چھڑے ہیں, معاذ اللہ, العیاذ باللہ, نعوذ باللہ, استغفر اللہ. کئیاں بدبختہ دے اتھوں تک لکھ دیتے ہیں ساڈا 12واں امام جڑا غار وچ بڑھیا ہے وہ آئے گا اور عمر تے ابو بکر دیاں قبراں کھود کے وچوں کڈ کے انہاں نو درختاں تے سولی لٹکائے گا. استغفر اللہ, نعوذ باللہ, معاذ اللہ. آندے نے ساڈا 12واں امام آئے گا, مائی عائشہ نو قبر وچوں کڈ کے درے مارے گا. استغفر اللہ, نعوذ باللہ, معاذ اللہ. سانو آندے نے امن امن سکون امن, بولو نا, آکھو نا, گل نہ کرو. کون عمر ابن خطاب؟ ایمان دی گل سناواں. ایک دن میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نال نے تے حضرت عمر بھی نال نے, تے حضرت عمر فرماندے نے محبوب گل وقت ہی ہوندی ہے نا, کسے لے بندہ بڑی محبت وچ ہوندا ہے, بڑے پیار وچ ہوندا ہے. فرماندے نے سونیا مینوں تواڈے نال بڑی محبت ہے, مینوں تواڈے نال, صحابہ میرے نبی نال محبت کا اظہار کرتے ہیں. محبوب جی
मैनू तुहाडे नाल बड़ी मुहब्बत है। फरमाया उमर किन्नी को मुहब्बत ही? आंदे ने अल्लाह दे नबी गल सच्ची करांगा, सारी दुनिया एक पासे होवे, तुसी एक पासे होवो, सारी दुनिया ठुकरा देंगा, तुहानू नहीं ठुकरा सकदा, पर एक गल है अपनी जान तो वध के मैनू तुहाडे नाल मुहब्बत नहीं। सारी दुनिया तो वध के मुहब्बत है, पर अपनी जान तो वध के तुहाडे नाल प्यार नहीं। जान मैनू प्यारी है, बाकी सारा जहान एक पासे होवे, तुसी एक पासे होवो, सारा जहान जाए ते तुहानू नहीं मैं जान देंदा, ये नहीं मुहब्बत है तुहाडे नाल। ते मेरे पैगंबर अलैहिस्सलाम हाथ फड़े हजरत उमर दा ते फरमाते ने उमर पता ही रब ने कुरान च की आखिया है, सोने की आखिया है? फरमाया रब ने आखिया अन्नबियु सूरह अहज़ाब अन्नबियु औला बिल मुमिनीना मिन अनफुसिहिम। अल्लाह फरमाते ने नबी दी जात मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। हुण जरा तुसां भी अपने अपने ईमान नू थोड़ा जा टटोलने, है भी अंदर के कोई नहीं। नबी दी जात मोमिना नू उन्हां दियां जानां नालों भी ज्यादा अजीज है। नबी दी जात मोमिना नू उन्हां दियां जानां नालों भी ज्यादा महबूब है, ज्यादा अजीज है। उमर तू आने सारे जहान तो वध के तुहाडे नाल मुहब्बत है, अपनी जान तो वध के नहीं। उमर जब तक तू अपनी जान तो वध के मेरे नाल प्यार नहीं करेगा, उस वक्त तक अल्लाह दे कागज़ां च तू मोमिन हो सकदा नहीं हो सकदा। ते हजरत उमर ने फिर ये नहीं आखिया जिवें असीं आने आ, अच्छा अल्लाह दे नबी मैं पुत्रा नाल सलाह कर लवां, मैं बुढ़ी नाल मशवरा कर लवां, मैं घरों जरा को पुछावां, गल अपनी जान दी है, मैं जरा को किसी यार नाल सलाह कर लवां। नहीं, और ना कदमां ते उत्थे ही खलोते आ। हजरत उमर फरमांदे ने महबूब जी जे ए गल ते गवाह हो जाओ, मैनू तुसी होन तो मेरी जान नालों भी ज्यादा अजीज हो। जो मेरे नबी ने गल सुनी है ते फरमांदे ने या उमरू अल आना, ए उमर हुन गल बनिया, हुन तू मोमिन बने है। यानी मोमिन ता बनेगा जे मैं तेनू तेरी जान तो भी ज्यादा अजीज होवां। हजरत उमर ने ऐलान कर दिता है सोनिया तुसी मैनू मेरी जान तो भी ज्यादा अजीज हो, मैं अपने टुकड़े टुकड़े करवा लवांगा, तुहाडे तक किसी दुश्मन दा तीर ते तलवार ते नेजा नहीं पहुंचन देंगा। और हजरत उमर ने साबित कीता है, हजरत उमर ने साबित कीता है। हजरत अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु ने एक दफा पुत्र इन्हां दा अब्दुर्रहमान बाद विच मुसलमान होया है, ते आंदा है अब्बा जी मैदान दे अंदर एक दफा तुसी मेरे तलवार थले आए सो, मैं बाप समझ के छड़ दिता है। ध्यान करिया जरा, मैदाने जंग च तुसी मेरी तलवार दी जद विच आए सो, मैं बाप समझ के छड़ दिता है, तलवार नहीं चलाई। अबू बकर फरमांदे ने मेरी तलवार दी जद विच तू अगर आया हुंदा मैं नबी दा दुश्मन समझ के धौन ला छड़दा। ये कौन फरमा रहे ने? हजरत अबू बकर। किनू फरमा रहे ने? अपने पुत्र नो। ते मैं पढ़ के आया बदर दा मैदान है, हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हो उन्हां लोगां चों ने जिन्हां अल्लाह ने फतह अता फरमाई है। बदर दे मैदान दे अंदर काफरां दी तरफों जेड़ा लश्कर आया है, उस लश्कर दे अंदर हजरत उमर दा एक मामू भी है। की है? सारे नहीं बोले। और लिखिया तारीख दियां सीरत दियां किताबां च हजरत उमर ने खुद अपने मामे नू कतल किया। नबी दी मुहब्बत दी खातिर अपने छड़ दिते, नान के छड़ दिते, दाद के छड़ दिते, रिश्तेदार छड़ दिते, बरादरियां छड़ दितियां, खानदान छड़ दिते। नबी दा दुश्मन बन के उमर दा मामा आया, उमर ने अपनी तलवार नाल ओदी गर्दन तन तो जुदा की दी है। ऐ ईमान उमर, ऐ हजरत उमर दी रसूलुल्लाह नाल मुहब्बत, ऐ हजरत उमर दा रसूलुल्लाह नाल प्यार।
اللہ دے دین نال محبت، رب دی توحید نال محبت. یہ تے گل فضیلت دی ہے نا جیڑی میں سنائی ہے. سیرت دی سناواں. 22 لاکھ مربع میل دا حکمران ہے. کنے دا؟ 22 لاکھ مربع میل دا حکمران ہے. اور حکمران ایسے ہے کہ کیسر و کسرا دیاں حکومتاں اپنے اپنے ملکاں جو بیٹھیاں عمر دا نام سن کے کم رہیاں نے. کون عمر؟ سپر پاور طاقتاں. اس وقت سپر پاور کیسر روم دی بادشاہ سی، ایران کسرا دی بادشاہ سی. سپر پاور جی میں آج تو آڈا امریکہ سپر پاور بنیا پھرتا ہے نا، ان جو بھی سپر پاور سن، لیکن عمر دا نام سن کے اوتھے ہی پہ کم دینے، اوتھے ہی پہ کم دینے. عمر ابن خطاب ایڈا جری حکمران، بہادر حکمران، ایڈا دلیر حکمران، مومن حکمران کہ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے عمر میں کئی بار ویکھی ہے جیڑی راہ تے تو ٹورنا شیطان راہ چھڑ کے نس جاتا ہے. عمر میں کئی بار ویکھی ہے. میرے نبی مسکرا رہے ہیں. سونے ہاں کی ہویا ہے؟ ہس رہے ہو مسکرا رہے ہو؟ فرمایا میں کئی بار ویکھی ہے جیڑی راہ تے تو ٹور پہنا شیطان راہ چھڑ کے نس جاتا ہے. شیطان تیرا مقابلہ نہیں کر سکتا. اے عمر جری بھی ہے، بہادر بھی ہے، شجاع بھی ہے، 22 لاکھ مربع میل دا حکمران بھی ہے، لیکن دل وچ رب دا ڈر کنا کوئے، اللہ دا خوف کنا کوئے. ایک دن گھر دے اندر بیٹھے نے کام کاج پہ کرتے نے. ایک بندہ آیا دروازے تے دستک دیتی. پوچھیا کون؟ آندا جی میں تواڈے کول فلانی گل دا فیصلہ کرانا آیا ہوں. بندے نو کسے لے غصہ آ جاندا ہے، انسان انسان ہی ہے. کول کوئی شے پئی سی تے چک کے او دے ول سٹی تے نال آندے نے جدوں میں اس کام واسطے بیٹھا ہوننا کدے واسطے فیصلے کرنے واسطے، جدوں عدالت دا ٹائم ہوندا ہے ادوں تسی آندے نہیں، تے جدوں میں اپنے ذاتی کام کاج وچ مشغول ہو جانا پھر تسی آ جاندے ہو فیصلے کرانے واسطے. اونوں چڑک دیتا، ڈانٹ دیتا تے او بندہ چپ کر کے واپس ہو گیا. حضرت عمر رضی اللہ تعالی عنہ فوراً احساس ہو جاندا ہے. فٹافٹ اپنے غلام نو بھیجیا، آکھیا انہوں بلا کے لے کے آؤ. او بندہ واپس لے آندا گیا. جیڑی شے انہوں ماری ہے او دے ہاتھ وچ پھڑا کے آندے نے یا بدلہ للہ، یا اللہ واسطے مینوں معاف کر دے. اے 22 لاکھ مربع میل دا حکمران جے، یا بدلہ للہ، یا اللہ واسطے مینوں معاف کر دے. آندا امیر المومنین میں تانوں معاف کیتا. اے بندہ ٹر جاندا ہے تے حضرت عمر بیٹھے نے تے بیٹھے بیٹھے آندے نے عمر تو کڈا کمینہ سے، اللہ نے تینوں اینی عزتاں عطا فرمائیاں، تو بکریاں دا چرواہا سے، اللہ نے تینوں ایڈیاں شان و شوقتاں دتیاں، رب نے تینوں اینے مقام مرتبے دیتے تے آج کوئی سائل تیرے کول سوال لے کے آندا ہے تو انہوں چڑک دینا ڈانٹ دینا. کنی دیر تک بہ کے اپنے آپ نو کوس دے رہے، اپنے آپ نو سمجھان دے رہے. اے حکمران جے جدے کولو کافر تھر تھر کم دینے، پر اللہ دے ڈر دی وجہ تو ایک غلام دے سامنے کھلوتا ہے یا بدلہ للہ، یا اللہ واسطے معاف کر دے. کون؟ عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ. اللہ دا ڈر، اللہ دا خوف ہے نہ کوئے. راتاں نو گلیاں دی اندر پیرا دیندے نے، راتاں نو گلیاں دی اندر. کون؟ عمر رضی اللہ تعالی. آج کئی حکمران، میں کہے دا نام نہیں لینا چاہتا، کئی حکمران ہم ریاست مدینہ بنا رہے ہیں. ہمارے سامنے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کی سیرت ہے. ہم عمر کے طرز پر حکومت چلا رہے ہیں، یہ کر رہے ہیں، وہ کر رہے ہیں. ان آپ کسی سڑک تو لنگنا ہوئے تے 3 گھنٹے وہ سڑک تو بیچارہ سائیکل والا بھی لنگ نہیں سکتا. تے عمر ہوئے جیڑا بیت المقدس نو فتح کروان واسطے جا رہے ہیں، ایک غلام ہے تے ایک آپ ہے، 2 بندے جا رہے ہیں. تے غلام کدی سوار ہو جاندے، عمر پیدل چلن لگ پیندے نے، کدی عمر سوار ہو جاندے نے، غلام پیدل چلن لگ پیندے. تے جدوں بیت المقدس قریب آیا،
اللہ دی قدرت غلام دے سوار ہون دی واری آ گئی، عمر دے پیدل چلن دی واری آ گئی۔ غلام آندا امیر المومنین بیت المقدس سامنے میں تسی سوار ہو جاؤ، اگے لوکی تواڈے استقبال واسطے آئے ہون گے۔ فرماندے نے او غلام میں دنیا دی خاطر تیرا حق نہیں مارنا چاہتا، تیری واری ہے تو ہی سوار ہوئے گا۔ حضرت عمر جا رہے ہیں، اگوں حضرت عمر دے سپاہ سالار استقبال واسطے آئے ہیں، آندے نے عمر جی امیر المومنین جی ایک ہی معاملہ ہے، تسی پیدل و غلام اونٹ تے سوار ہے۔ فرمایا میں غلام دا حق نہیں مار سکدا۔ اے آندے نے امیر المومنین جی چلو اے اپنا کرتا لا دیو، اے لباس پہن لو۔ ایک بڑا خوبصورت لباس لے کے آئے ہیں، بادشاہوں والا لباس لے کے آئے ہیں۔ امیر المومنین ہے لباس پہن لو، اگے یہودیاں دے بڑے بڑے پوپ نے، بڑے بڑے سردار انہاں دے حکمران نے، انہاں نال تواڈی ملاقات ہونی ہے تے شان و شوکت نال جانا چاہیے، ذرا کوئی لباس پہن لو۔ فرماندے نے او مینوں لباس پہنان والے ہو جڑے لباس نال عمر اللہ دے دربار وچ جا سکدا ہے، اس لباس نال انہاں نال ملاقات کیوں نہیں کر سکدا؟ میں نہیں پاواں گا، ایسے لباس وچ جاواں گا۔ اسے لباس وچ گئے، فقیرانہ حال ہے، درویشاں والی صورت ہے، تے جا کے بیت المقدس دیاں چابیاں اپنے قبضے وچ کیتیاں تے بیت المقدس دے اسلام دا جھنڈا بلند کیتا۔ آج عمر دی حکومت، آج ریاست مدینہ، ایتھے ساڈے کسے حکمران نے ہونا ہوئے تے 3 گھنٹے اتھے ٹریفک نہیں چلتی، ٹریفک بند ہے، ایتھوں لنگنا ہے، کسے وزیر نے کسے مشیر نے۔ انا للہ و انا الیہ۔ کون؟ عمر بن خطاب راتی پہرے تے نے تے ایک جگہ تے نا اگ بلدی ویکھی، نال غلام اسلم ہے، اسلم نہ ہے اودا، راوی بھی وہی ہے، آندا ہے اگ بلدی ویکھی تے گئے، ویکھیا ہانڈی چولہے تے پئی ہے تے ہانڈی دے وچ پانی ہے تے بچے کول رو رہے نے، ہانڈی چ پانی پیا ابلدا ہے۔ پوچھیا کون ہو، کتھوں آئے ہو؟ کیا جی بس مسافر ہاں، ایتھے پڑاؤ کیتا ہے تے بچے کیوں رو رہے نے؟ اے جی بچیاں نو کھان واسطے کچھ نہیں تے بھکھے نے، بھوک نال رو رہے نے، تے ہانڈی چ کی ہے؟ ہانڈی وچ پانی ہے، بچیاں نو دلاسا دین واسطے رکھے ہے کہ بچے سمجھن کوئی شے پک رہی ہے تے سو جان کے سویر ہو جائے گی، سویر ہوئے گی پھر ویکھی جائے گی، ہانڈی چ خالی پانی ہے۔ تے ناریو بی بی پتہ کی آندی ہے؟ آندی ہے میں تے عمر اللہ دے دربار وچ پیش ہوواں گے نا تے پھر رب نو میں آکھاں گی پچ عمر نو اینے ساڈا خیال کیوں نہیں رکھیا؟ بی بی نو نہیں پتا کہ جس نے گلا بھی کر دی وہ آپ ہی عمر ہے۔ آندے نے بی بی ایتھی ٹھہر میں ہونے آیا، نال غلام بیت المال چ گئے، بورے چ تھیلے چ سامان پایا، کھان پکان دا تے چک کے اپنے کندھے تے رکھ لیا۔ غلام آندا امیر المومنین مینوں دیو میں چکنا، تسی کانوں چک دیو پے، میں کادے واسطے ہاں؟ حضرت امیر المومنین خاموش نے، ٹردے جا رہے نے، انہیں 2-4 بار اصرار کیتا نا تے فرماندے نے قیامت نو بھی تو میرا بوجھ چک لویں گا۔ غلام خاموش ہو گیا۔ اے عمر جدیاں نظراں کتھے لگیاں نے؟ اللہ دی طرف، آخرت دی طرف۔ 22 لاکھ مربع میل دا حکمران ہے، آخرت دا فکر ہے، آخرت دا ڈر ہے۔ کافر اے دے کولو کمرے نے، رب دے سامنے جان تو کمرے ہے۔ گئے جا کے نا سامان رکھیا، ہانڈی وچ پایا۔ غلام آندا ہے میں وینا حضرت عمر رضی اللہ عنہ پھوکا مار دینے چولہے نو اگ بالن واسطے تے دھواں داڑھی جو ہو کے باہر پیا نکلدا ہے، اکھاں وچوں اتھرو جاری نے، اگ بل گئی۔ ہانڈی عمر نے آپ پکائی، کھانا تیار ہو گیا، آکھیا بی بی لے بچیاں نو کھلا، تے بی بی کھلان لگ پئی تے آپ پرا ہو کے بہ گئے۔ غلام آندا میں کہا جی کام تے ہو گیا تے ہن چلیے۔ آندے نے جی میں بچیاں نو روندیاں ویکھیا میرا دل کردا میں ہسدیاں وی ویکھ لواں۔ تے جناب بچے کھانا کھادا، بچے مسکرا رہے نے، کھیڈن لگ پے، ہسن لگ پے، تے بی بی خوش ہو کے نا ماں ہے نا، ماں دعا دیندی ہے، آندی ہے آندی ہے وے جوان اینوں نہیں پتا کون ہے، آندی ہے میری دعا ہے اللہ تینوں مسلماناں دا امیر بنا دے، تیرے ورگے نو حاکم ہونا چاہیے، حکمران ہونا چاہیے۔ تے فرماندے نے حالے بھی تعارف نہیں کرایا،
آندے نے بی بی کل آمی تے تیرے بچے دا وظیفہ لوا دیاں گے تے آندی ہے میری تے دعائے رب تینوں بھی تینوں امیر بنا چھڑے ہے اوتھے آمی میں بھی اوتھے تینوں لب پواں گا اے جے عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ رب دا ڈر تے خوف ہے نا ایک دن پہرے تے نے ایک چونپڑی ویکھی نویں نویں لگی ہے اندر گئے بندہ ایک بیٹھا ہے تے اندروں کراہن دی تکلیف دی آواز آ رہی نے پوچھیا خیر ہے کون ہو تسی مسافر جی اے اندر کا دی آواز آ رہی ہے وہ بندہ کوئی سی اکھڑ مزاج آندا جا جا کم کر جا کے اے اندر میری بیوی ہے جا تو اپنے کم نال کم رکھ ہونے کا پھر بھی دس دے صحیح اندر کی مسئلہ ہو سکتا ہے میں تیری کو ہیلپ کر سکا کہنے لگا بیوی ہے میری تے ولادت دا وقت قریب ہے تے کول بندہ بیوی اور کوئی نہیں بیچاری کلی اندر تکلیف نال دوری پئی ہوندی ہے تے حضرت عمر فرماندے نے اچھا ایتھے کھلو تے میں آیا گھر گئے تے اپنی بیوی ام کلثوم کہو رضی اللہ اے پتہ جو ام کلثوم کون ہے اور پتہ جے حضرت علی دی بیٹی عمر دی بیوی حضرت سارے بولو ذرا حضرت لوگ کی آندے نے حق مار لیا ظلم کیتا زیادتی کیتی تے علی بزدل سی اپنی بیٹی دا رشتہ عمر نوں دے چھڑیا علی کمزور سی کہ اپنی بیٹی دا نکاح عمر نال کر دیتا حضرت علی دے دماغ نے حضرت عمر رضی اللہ عنہ آکے علی ام کلثوم دا نکاح مینوں دے دے آکھن لگے تہاڈی عمر دا تے ام کلثوم دی عمر دا فرق بڑا ہے فرمایا مینوں بیوی دی ضرورت نہیں میں تے اہل بیت نال رشتہ جوڑنا چاہ رہا اہل بیت نال محبت دا اظہار کرنا چاہ رہا نکاح ہو گیا ام کلثوم اج نیکی کرن دا موقع ملیا ہے کہنے لگی جی امیر المومنین دسو اے چل میرے نال بی بی اے کو دے ہاں بچہ ہون والا ہے وہ سامان لے لے وہ بی بی سی انہوں پتا سی سامان کی چاہیے سامان لے لیا چونپڑے جو پہنچ گئے اے جا کے بندے کو بہ گئے بیوی اندر چلی گئی تے تھوڑی دیر گزری ہے تے اندر آواز ہوندی ہے امیر المومنین اپنے دوست نو خبر دیو کہ اللہ نے انہوں بیٹا عطا فرمایا جی تو انہیں امیر المومنین دا لفظ سنیا نا کم گیا ڈر گیا میں جتنا ایڈا اوکھا پیا بولنا سا تے امیر المومنین ہے تے او حضرت عمر فرمان لگے ڈرنا سویرے آئیں تے تیرے بچے دا وظیفہ لا دیتا جائے گا بیت المال بھی جو تیرے بچے نو وظیفہ مل جائے کرے گا آج عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ گل مقامہ حضرت ام کلثوم نماز جا کے مسجد نبوی دے اندر با جماعت پڑھ دیاں نے علی دی بیٹی عمر دی بیوی ہے تے ایک دن حضرت عمر فرماندے نے ام کلثوم میرا دل کردا تو فجر ویلے مسیتی نہ جایا کر نیرا ہوندا ہے تے میرا دل کردا تو گھر ہی نماز پڑھ لیا کر مسجد وچ نہ جایا کر کہن لگیاں وہ بھی تے علی دی بیٹی سی نا کہن لگیاں تسی میرے خامند ہو سرتاج ہو تسی حکم دیو میں تواڈے حکم دی تعمیل کراں گی میں مسجد وچ نہیں جاواں گی فرمان لگے جیڑی گل تو نبی نہیں روکدا میں کیویں روک سکدا میں تو بس تینوں مشورہ دیتا ہے کہ میرا دل کر دیا تو نہ جایا کر حکم نہیں دے سکتا میں نبی دی سنت دی مخالفت نہیں کر سکتا نبی پاک نے فرمایا سی اگر عورتاں مسجد جانا چاہن لا تمنعو انہاں نہ روکیا جے جان دیا جے بیبیاں نو مسجد وچ جان تو نہ روکیا جے میں تینوں کیویں روک سکنا میں تو بس اپنا اظہار کیتا ہے کہ تو گھر نماز پڑھ لیا کر فجر ویلے نہ جایا کر فرمان لگیاں جے تہاڈا حکم نہیں نا تے پھر میں مسیتی جانا ہے تہاڈے پیچھے میں نماز پڑھنی ہے حتیٰ کہ جدن حضرت عمر شہید ہوئے نے اودن بھی پیچھے نماز پڑھنے والیاں چ ام کلثوم موجود سن میرے نبی نال محبت دا اظہار ویکھو نبی دی حدیث دی مخالفت نہیں کیتی اپنی مرضی چھڑ دیتی ہے اپنا ارادہ ترک کر دیتا ہے شہادت کیویں ہوئی ہے سن 23 ہجری ہے 24 یا 5 یا 26 تاریخ ہے 5 یا 26 ذی الحج ہے جڑا مہینہ ذی الحج دا ختم ہویا ہے اس مہینے دی 5 یا 26 تاریخ ہے 23 ذی الحج 23 جڑا نا ہجری ہے 23 ہجری 5 یا 26 ذی الحج تاریخ وچ اختلاف ہے کو 5 آندے نے کو 26 آندے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کو 1 2 4 دن پہلا نا
ایک غلام شکایت لے کے آیا، ابو لولو فیروز دا نام ہے تے مجوسی مذہب دے نال تعلق رکھدا ہے، اے حضرت مغیرہ ابن شعبہ دا غلام سی، اے آیا آ کے آندا جی میرا نا مالک نال اختلاف ہو گیا، مینوں پیسے تھوڑے دیندے نے تے انہاں نوں آکھو کہ مینوں پیسے زیادہ دیا کرن، مزدوری زیادہ دیا کرن۔ حضرت عمر نے پوچھیا، حساب کتاب لایا، انہاں کہا تیرا مالک تینوں جو دے رہا ٹھیک دے رہا، بہرحال پھر بھی میں تیرا فیصلہ کراں گا۔ اے جاندا جاندا دھمکی دے گیا، اے نا چکیاں بناندا سی، کی بناندا ہے؟ چکیاں۔ جاندا جاندا دھمکی دے گیا، میں تواڈے واسطے بہترین ایک چکی بناواں گا۔ اے ٹر گیا نا تے حضرت عمر اپنے ساتھیاں نوں آندے نے پتہ جے کی کہہ گیا؟ کہندا جی نہیں، وہ تے یہی کہہ گیا میں تواڈے لئی چکی بناواں گا۔ فرماندے نے اے مینوں قتل دی دھمکی دے گیا، اے مینوں قتل دی دھمکی دے گیا، پر وہ مواخذہ نہیں کیتا، گرفتار نہیں کیتا، ٹر گیا۔ 2-4 دن لنگے، فجر دی نماز پڑھان واسطے حضرت عمر مسجد نبوی دے اندر آئے، مصلی امامت تے کھلوتے نے تے اللہ دے قرآن دیاں تلاوتاں پہ کرتے نے۔ میں پڑھے سیرت دی کتاب دے اندر سورۃ الاحزاب دیاں آیتاں فجر دی نماز وچ حضرت عمر رضی اللہ تعالی عنہ تلاوت پہ کرتے نے تے تلاوت کردیاں پتہ جے کیڑی آیت تے پہنچے نے؟ ما کان علی النبی من حرج فیما فرض اللہ له سنت اللہ فی الذین خلو من قبل وکان امر اللہ قدرا مقدورا۔ ایسے آخری لفظ نے وکان امر اللہ قدرا مقدورا، ایدہ ترجمہ ہے بے اللہ دا حکم مقرر ہو چکے ہیں، انجی ہونا ہے جمیں اللہ نے کر چھڑے ہے، جمیں اللہ نے فیصلہ فرما دیتا ہے۔ اے لفظ پہ پڑھ دینے اے ظالم ابو لولو فیروز مجوسی، اور جدے نام دے فیروز آج ساری دنیا دے اور نام نے آج مسلمان پائی پھر دینے، اور فیروزہ پان والے فیروزیوں اور سنو کون فیروزی ہے؟ اے ممبر دے پیچھے چھپے ہے، ممبر دے پیچھے اور نکلے ہے، نکل کے ہنیرے وچ نماز پڑھی جا رہی ہے، لائٹاں دا انتظام کوئی نہیں مسجد نبوی دے اندر، اے نکلے ہے، انہیں نکل کے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے پیٹ دے اوپر ناف والے حصے تے وار کیتا ہے، خنجر تیز داری نے مارے ہے، حضرت عمر دیاں ناڑاں ساریاں کٹ جاندیاں نے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ گر پیندے نے، گردیاں پچھے حضرت عبد الرحمن بن عوف کھڑے نے، انہاں نو پھڑ کے ہاتھوں کھچ کے مصلی تے کھڑا کر دیتا ہے، آکے عبد الرحمن مینوں کسے کتے نے وڈ لیا، نماز پڑھا، مسلمانہ دی نماز خراب نہ ہوئے۔ عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نے نماز مکمل کی تھی، جلدی سلام پھیریا۔ اے جڑا ابو لولو فیروز ہے نا، اے پجن دی کوشش دے اندر ہے، انہیں کئی صحابہ نو نال زخمی کر دیتا ہے پجن دی صورت دے اندر، لیکن نہ بچ سکیا، کسے صحابی نے چادر دے اوتے سٹ کے اینو قابو کر لیا، انہیں جدو سمجھیا کہ میں تے گرفتار ہو گیا، انہیں خنجر نال اپنا آپ انہیں ختم کر لیا، خودکشی کر کے حرام موتے مر گیا، کافر جہنم واصل ہو گیا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ زخمی نے کر لے آمدہ گیا ہے، طبیب بلائے گئے، حکیم بلائے گئے، انہوں نے نبیس پلایا ہے، دودھ پلایا ہے، علاج کرن دی پوری کوشش کر دینے، جو پلاندے نے ناڑا چو باہر نکل جاندہ ہے، خون تیزی دے نال بہ رہا ہے۔ طبیبہ جواب دے دیتا کہ ہونا عمر دے جانبر ہون دی کوئی صورت نظر نہیں ہون دی، تندرست ہون دی کوئی صورت نظر نہیں ہون دی۔ حضرت عمر نو بھی پتا چل گیا کہ ہون میرا وقت اخیر آ گیا ہے۔ آندے نے مینوں یہ دسو مینوں خنجر کنے مارے ہے؟ انہاں کہا جی ابو لولو فیروز مجوسی نے تو تے حملہ کیتا ہے۔ آندے نے اللہ تیرا شکر ہے تو کسے مسلمان دے ہتھوں نہیں مروایا، تو میریاں دعاواں قبول کر لیاں نے، کافر دے ہتھوں مروایا ہی مینوں موت شہادت نے نصیب فرما دیتی ہے۔ حضرت عمر دعا کرتے تھے اللہم ارزقنی شہادتا فی سبیلک واجعل موتی فی بالد رسولک، اللہ میں موت شہادت دی دئی تے دئیویں اپنے نبی دے شہر۔ حضرت عمر فرماندے نے میں سوچدا سا کہ پتہ نہیں شہادت دی موت بھی منگنا تے منگنا بھی نبی دے شہر چا کیویں ملے گی، اللہ نے مینوں عطا فرما دیتی ہے۔ نبی دے مصلی تے حضرت عمر دا خون گریا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ
ویکھیا ہن میرے بچن دی صورت نہیں تے خواہش ہے وے کہ میری قبر نبی پاک دے نال بنے تے اما جی عائشہ صدیقہ کہو رضی اللہ تعالی عنہا نو پیغام پجوایا کہ عمر آندہ ہے جے اجازت دیو تے میری قبر ایتھے نبی پاک دے نال بن جائے تواڈے حجرے دے اندر تے اما جی عائشہ رو پیندیاں نے تے رو کے فرماندیاں نے میں تے سوچیا سی ایتھے ایک میرا خاوند ہے ایک میرا باپ ابو بکر ہے تے تیسری قبر میری ایتھے بن جائے گی میں اپنے واسطے جگہ رکھی سی پر میں اج اسلام دے اس شہید عمر نو اپنے تے ترجیح دینی ہاں میں عمر واسطے جگہ چھڈنی ہاں عمر نو ایتھے دفن کر دیتا جائے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فوت ہو گئے شہید ہون تو پہلا اپنے پتر نو بلا کے آندے نے اے عبداللہ انہاں دا بیٹے دا نام ہے کئی بیٹے نے عبداللہ جی ابا جی جدو میرا جنازہ لے کے جاؤ جنازے نو باہر رکھ کے پھر ایک باری اما جی عائشہ کو پوچھ لیا جے ہو سکتا ہے او عمر دے روب دبدبے دی وجہ تو اجازت دیتی ہوئے تے جدو میں فوت ہو جاؤں گا تو پھر جو سارا روب دبدبہ ختم ہو جانے پھر ایک باری پوچھ لیا جے اما جی اجازت دین تے مینوں دفن کریا جے وگرنہ مینوں مسلمانہ دے قبرستان دفن کر دیا جے میت رکھ دیتی گئی اما جان اے حضرت عمر دا پیغام سی اگر اجازت دیو تے میت اندر جائے گی وگرنہ مسلمانہ دے قبرستان دفن ہو جان گے فرمایا نہیں میں عمر نو اپنے تے ترجیح دینی ہاں عمر نو عمر دے یاراں نال دفن کر دیتا جائے قبر وچ رکھیا گیا مٹی پائی گئی حضرت صہیب رضی اللہ تعالیٰ عنہ نے جنازہ پڑھایا اور پھر انہاں نو دفن کر دیتا گیا انا للہ و انا الیہ راجعون اے جے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جیڑا مرتے دم تک اللہ کو لو تھر تھر کم رہے ہے ڈر رہے ہے اللہ دے سامنے پیش ہون تو ڈر رہے ہے اور اے عمر جدے کل دنیا دا کفر ڈر دے تے عمر عرش والے رب کو لو اینا ڈر دے 22 لاکھ مربع میل دا اے حکمران اس زمین وچ دفن ہو گیا اور لوگوں اینا دی سیرت نو اپناؤ اینا دے کردار نو اپناؤ اینا دے ورگا ایمان بناؤ تاں تواڈا ایمان اللہ دے ہاں قابل قبول ہے اللہ اپنے نبی دے نا یاراں تے رحمتوں دی برکھا نازل فرما اللہ ساڈا ایمان ہے او تیرے نبی دے نال جنتاں دے اندر نے اللہ انہاں نو جنت جو اور بلند درجے عطا فرما میرے نبی معراج تے گئے نا واپس آئے آپ فرماندے نے عمر میں جنت وچ محل ویکھیا میں پوچھیا محل ایڈا سونا کدا ہے انہاں کہا تواڈے یار عمر دا تے میرا دل کیتا کہ میں اندر وڑ کے ویکھاں تے صحیح پر مینوں تیری غیرت یاد آ گئی تو بڑا غیرت مند آدمی ہے اس واسطے میں اندر نہیں وڑیا حضرت عمر رون لگ پے آکھن لگے سونیا بی ابی و امی میرے ماں پیو تواڈے تے قربان کیا میں تواڈے تے غیرت کرنی سی تسی چلے جاندے اندر اوے کون عمر جدے دنیا دے اندر جنت دے محل دیاں گواہیاں محمد رسول اللہ دے گئے صلی اللہ انہاں نو جنت جو کوئی کڈ سکدا ساری دنیا بھی پیٹ دی رہے کوئی کڈ سکدا ساری دنیا بکواس کر دی رہے انہاں دی شان جو فرق پا سکدا اللہ تانوں بھی غیرت مند بنا دے رب تانوں بھی جاگن دی توفیق عطا فرمائے اور چھڑ دیو بزدلی چھڑ دیو ایمان دی غیرت پیدا کرو صحابہ دا دفاع کرنے والے بن جاؤ صحابہ نال پیار کرنے والے بن جاؤ ایک کالیاں پیڈاں جیڑیاں صحابہ دے تن و تشنیع کر دیاں نے انہاں دیاں زباناں بند کر دیو اللہ دا قرآن سنایا کرو رسول اللہ دا فرمان سنایا کرو اور ساڈا ایمان ہے تسی بھی آکو سارے صحابہ جنتی نے سارے صحابہ اور جنت جا چکے نے جنت جا اس مرد بدبخت نے پتا کیا کہ انہیں کیا کئی ایسے نے جنہیں سزا بھگت کے جنت جان کے توبہ نعوذ باللہ اور ساڈا ایمان ہے صحابہ انشاءاللہ ڈائریکٹ جنت جان کے کہو انشاءاللہ سمیت حضرت امیر معاویہ دے کہو انشاءاللہ سمیت حضرت مغیرہ بن شعبہ دے کہو انشاءاللہ سمیت حضرت ابو موسیٰ عشری کہو انشاءاللہ سمیت حضرت عمر بن عاص کہو انشاءاللہ سمیت حضرت عثمان کہو انشاءاللہ اور علی تے انشاءاللہ جنت چی ہونگے حسن و حسین بھی جنت چی ہونگے پر میرے نبی دے باقی سارے صحابہ بھی
ڈائریکٹ جنت جان گے انشاءاللہ، میرے نبی دے نال جان گے۔ جیڑا نبی دے صحابہ دے تنقید کردا ہے وہ اصل وچ نبی دے تنقید کردا ہے۔ کدھر تنقید کردا ہے؟ بولو۔ او جے میرے مدرسے دے بال جو فیل ہو جان تے نکما کون کہلائے گا؟ میں ہی نا، مینوں ہی آکھو گے نا مولوی جی کی بے کر دیو، بال سارے فیل کرا لے جے، قصور میرا ہی گنیا جائے گا نا۔ تے جے نبی دے صحابہ معاذ اللہ اونج دے سمجھویں دے کالے منہ والے کہہ رہے نے، پھر قصور کدا بند ہے؟ اے ہی تانوں گل سمجھانا چاہنے ہاں، اے لوگ صحابہ دی آڑ رسول اللہ دی توہین کردے نے، رسول اللہ دی گستاخی کردے نے۔ سمجھو، جاگو، سستی دے پردے اتار دیو، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربی۔ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله۔ گزشتہ خطبے میں حاضر نہیں سا، بس کچھ مجبوریاں ہوندیاں نے، تسی لوگ عقل مند ہو، سمجھدے ہو، ہر بندے دیاں کچھ مجبوریاں ہوندیاں نے، ساڈیاں بھی کچھ مجبوریاں نے کہ بعض لوگ چوکھا کھیڑے پہ جاندے نے، انہاں نو جواب نہیں دیتا جاندا، اس واسطے سال وچ کوئی 1-2-3 جمعے بار دینے پہ جاندے نے۔ اللہ تانوں جزائے خیر دے، تسی وفاداری نبھا رہے ہو، اللہ تہاڈی وفاداری قبول فرمائے۔ تے میں میرے خیال وچ اج دے جمعے چ پچھلی حاضری دا واوا سارا ہی کو کام پورا کر ہی چھڑیا، آدھا گھنٹہ اتنے لنگ گیا، 2 بج گئے نے، تے معافی دے آ جائے، ٹائم زیادہ اتنے ہو گیا، اللہ تانوں آنا تہاڈا قبول فرمائے۔ موضوع ایسا سی جنہوں میں مکمل کرنا چاہنا سا ایک ہی جمعے دے اندر، میں کوشش کر کے شارٹ باتاں، اس واسطے ٹائم زیادہ لگ گیا، اللہ بھی مینوں معاف فرما دے، تسی بھی میری معذرت قبول کر لیا جے۔ دوجی گل یہ کہ اے سامنے مدرسے دا کام شروع ہے، تے میں بھی عید تو بعد ٹھنڈا ہی پہ گیا، کچھ بارشاں بورشاں نے ٹھنڈیاں کر چھڑیا ہے، لیکن ہن دلے وے کے کم مکمل کر لئیے۔ کو سانو مستریاں بڑا تنگ کیتا ہے، کو سائی مستری سانو چاج دے لب دے کوئی نہیں سن، تے ہن کو بندے کس نے گل ہوئی ہے تے کل تو کم دوبارہ شروع ہو رہا ہے، سینٹری دا کام ہو رہا ہے، واش روم بننے نے، ٹوٹیاں لگنیاں نے، فلیش لگنے نے، اور پائپ سارا لگنا ہے، اور بھی جنہ تانوں پتہ ہی سینٹری دے سامان ہے، جو چیزاں استعمال ہوندیاں نے، اوپر کچن بننا ہے، کچن دا سامان سارا اتھے لگنا ہے، تے تندور لگنا ہے انشاءاللہ روٹیاں پکن واسطے، یہ ساریاں چیزاں چاہیدیاں نے، تے اے بھائی تقریباً کوئی یہ سارا ملا کے نا کوئی 1.5 لاکھ دا خرچہ ہے ایس بات دے اندر، تے سارے بھائی جاندیاں تعاون بھرپور کر کے جایا جے۔ اللہ تو انہوں جزائے خیر دے، اللہ توڑا دیتا قبول فرمائے، اگے بھی توڑا دیتا ہی لگ رہا ہے، ہون بھی انشاءاللہ اللہ نے توفیق دیتی تو سائیں دینا تے ایسا لانا ہے، اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے۔ اللہ جڑے بیمار نے انہوں صحت عطا فرما۔ راول پنڈی تو ایک ساتھی نے راتی فون کیتا ہے، اسی طرح اسلام آباد تو ایک نے فون کیتا ہے، اور کئی ساتھی تھے ساڑھے وزیر آباد دے اندر، ساڑھے ایک بڑے پیارے ساتھی مرزا شعیب صاحب وہ سخت بیمار نے، اور اس وقت وہ آئی سی یو دے اندر اسپتال داخل نے، دعا کرو اللہ انہوں نے بھی صحت کاملہ عاجلہ عطا فرمائے، اور جنہ جنہ بیمارہ نے دعا دی درخواست کی تھی اللہ سارے نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ جڑے بے اولاد نے کئیاں دعا واسطے آکھے اللہ انہوں نے اپنی رحمت نال نیک صالح اولاد عطا فرما۔ اللہ جڑے پریشان نے انہوں نے ہر قسم دیاں پریشانیاں دور فرما، دکھیاں دے دکھ تنگ دستانیاں تنگ دستیاں اللہ دور فرما، مقروضاں دے قرضے اپنی جناب تو عطا فرما،
بے اولاداں نو اپنی رحمت نال اولاد عطا فرما اللہ سانو سارے نو اپنا ایسا بندہ بنا لے جڑے تینوں پسند آ جائیے اللہ ساری زندگی اسلام والی موت ایمان والی ساری بنا دے ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلق محمد وآلہ وصحبہ والنجم إذا غوى